لگتا ہے ادو بندہ ہر جاندہ ہے، جدو حق باطل دا پڑ لگتا ہے، جدو سچ دی فتح ہون لگدی ہے، اس لئے مسلمان نس جاندہ ہے، اس لئے مسلمان ہر جاندہ ہے۔ جتھے اپنے آپ مسلمان ثابت کر کے سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ونڈے وچ جانا ہوندہ ہے، اتھو ہی نس جاندہ ہے۔ یاد رکھائے جوانوں، شہنشاہ دی زندگی دا کثیر ترین عمل سجدہ صلاۃ نماز کیسی ہے، کیسا عشق مصطفیٰ ہے۔ سال ہا سال دیا نماز قضا ہیں، ڈھیر سارے تب بدبخت ایسے جنہاں نماز یاد ہی نہیں، ڈھیر سارے بدبخت ایسے جنہاں نماز، اور اگر کوئی ایسا ہے بھی صحیح تو نہ شرم محسوس کر، شرے شرم نہیں ہوندی۔ ساتھی تو جنہاں دے کل بہنے انہاں دے کو روز دی کوئی حکایت بھی یاد کردہ رہے ہوں تو سال دے نیڑے نیڑے کوئی نماز یاد ہو جاسی۔ ویسے بھی جوانہ یاد رکھ، تیری عظمت تیرا دین نہ لگاؤ ہوئے تو کم از کم ایک دن نے 200 قرآن دی آیت دا کاریوں میں تام مومنے 51 رکعات روزانہ پڑھنا لہوں میں تام مومن ہیں، کسی دا حق نہ مارے ہوئے، ماں باپ دا مؤدب ہوئے، ماں باپ دا گستاخ نہ ہوئے، اولاد دا حق دیتا ہوئے، بیوی بچیاں دا حق دیتا ہوئے۔ یہ اسلام دی راہ سی، جدو اس راہ تے انسان لگتا انسان نو اپنی پہ جان دیئے۔ تانتے نہ مدینے علیہ فرمایا اپنا آپ بھی بچا کے اگر تو اس جہان چلے گئے وہ بھی تیرا جہاد ہے۔ آیت زمانے واسطے کی معصوم دا فرمانے، شہنشاہ فرمائے جڑا آخری زمانہ آمن آلے اس زمانے چگر میرا امتی صرف اپنا آپ بچا کے لے گیا تو وہ بھی اس دا جہاد ہے۔ اس دور دے اندر، اس مشکل دور دے اندر وہ سچ دا سہارا لوے، وہ جھوٹ دے قریب نہ جاوے، وہ ایمان دا سہارا لوے، بے ایمانی دے قریب نہ جاوے، امانت دا سہارا لوے، خیانت دے قریب نہ جاوے، حلال دا سہارا لوے، حرام دے قریب نہ جاوے۔ یاد رکھے جوانوں، سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زندگی دا جڑا کثیر ترین عمل ہے اس کوٹ دے علاقے آلے ہوئے نماز، ہوئے صلاۃ، ہوئے سجدہ۔ یاد رکھائے شیعہ سنی جوانوں، جڑا سرکار فجر لے پڑھیا خطبے نال، ظہر لے پڑھیا خطبے نال، عصر لے سجدہ کیتا خطبے نال، مغرب لے سجدہ کیتا خطبے نال، عشاء پڑھی خطبے نال، اور ساری رات اللہ دی بارگاہ حسنین دا نانا حاضر و ناظر رہا، جنگے تاں سجدہ، گھارے تاں سجدہ، گھارے تاں سجدہ، کوئی یار نالے تاں سجدہ، غدیر تاں سجدہ، کوئی ویر نالے تاں سجدہ، آیت تحیر تاں سجدہ۔ یاد رکھائے بندے آدن ولایت پڑھو گو، کیڑی گل نال ولایت پڑھیے جوانو؟ یاد رکھائے جس امت نو سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے 63 سال دے کثیر ذکر نماز دی سمجھ نہیں آئی، انہوں نے ایک دن دے علی ولی اللہ دی سمجھ کتھوں آ سکتی ہے؟ پہلے شان مصطفیٰ سمجھ، ذات مصطفیٰ سمجھ، غدیرہ پہ سمجھ آ جاسی، مصطفیٰ ہی سمجھت نہیں آئے تو دین کی تو سمجھ چاہے۔ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جے شہنشاہ پاک دی زندگی دا اتنا کثیر عمل نہیں امت دی سمجھ آیا، جیڑے بھی سجدہ نہیں دیں دے انہاں دی سمجھ نہیں آیا، تے جیڑے ہر شے نو تر کر کے اللہ دی بارگاہ پہنچے انہاں کوئی نہیں دسن دی لوڑ، انہاں کوئی نہیں دسن دی لوڑ بھئی غدیر کیے تے اشیر کیے۔ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زندگی دا 63 سال دا عمل جس امتی دے ذہن چ نہیں آیا، سمجھ چ نہیں آیا، ساری رات دی عبادت سمجھ چ نہیں آئی، ایک دن دا غدیر کیویں سمجھ چ آ جاوے جوان؟ اپنے آپ نو ذات دے قرب چ لے کے آؤ، اپنی آخرت واسطے ٹائم کڈو علی والو، اپنی قبر تے رحم کر، کسے نو پوچھنا۔ مولا متقیان گزرے قبرستان کو لو، مولا فرمایا او قبرستان آلیو کی حال ہے تو آڈا ہو جیڑا مال چھڑ گئے آئے پیچھاں وہ آج کل کسی اور دے ہاتھے چے، ہائے ہائے اے ہون آلے تیرے میرے نال، تیرے میرے نال اے ہون آلے آج نہیں تے کل۔ جیڑا مال چھڑ گیا ہے فرمایا او کنا ہو رہا ہتھاں ویچے، انہاں ہتھاں چے جنہاں پسند ہی نہ کر دے۔
انہاں ہتھاں میں مال پہنچ گیا جنہاں تسی پسند نہ کر دے تے او جڑے ایڈے ایڈے محل بنا کے چھڑ گیا ہے کوئی ہور پہ راندا ہے مولا فرمائے جڑیاں بیویاں چھوڑ گیا ہے انہاں آگا نکاح کر لین علی ابن ابی طالب علیہ السلام فرمایا اے تا میرے کل خبر ہے تے گھبرالو تواڈے کل کیڑی خبر ہے صحابیاں پوچھے جنگ صفین تو واپسی صحابہ پوچھے یا امیر المومنین کو جواب آیا سرکار فرمایا اگر انہاں بولن دی اجازت ہوندی انہاں قبر آلیاں نو تے تسی سنن والے کان رکھ دے تو انہاں دی ہک کوئی آواز آ رہی ہے تقوی تو بہترین کوئی زیادہ راہ نہیں پرہیزگاری ہر اس عمل تو محفوظ رانا جس نو رب حرام کیتا ہے جس نو محمد والے محمد حرام کیتا ہے ہر اس عمل واسطے کمر بستہ رانا جس نو اللہ نے واجب کیتا ہے اور محمد و اہل بیت محمد نے واجب کیتا ہے پہلے دائرہ اسلام میں کھلون دی جا بنا لو مسلمان فرقیاں علی جڑی لڑائی ہو بعد لڑ لی سائیں جو اس جوگے رہ گئے تا پہلے اپنے آپ نو اس دائرے وچ کھڑا کرو جس دائرے وچ کھلون دا سب تو پہلا جڑا ٹارگٹ مسلمان نو دیتا گیا ہے فرمایا مسلمان ہو کہ جڑا جھوٹ نہ بولے حق نہ کھاوے کسے دا حق کھانا لیتے اللہ لعنت کردہ ہے اللہ دا محبوب لعنت کردہ ہے یاد رکھا ہے جوانو اس در نے راہ اتنا بلند راہ ہے اسلام دا کہ اگر اس اسلام نو خون دی لوڑ پہ جاوے تو پاک پاکیزہ خون دیتا جاندہ ہے اس اسلام نو جوانو ایسا خون کائنات دا قیمتی ترین خون جس تو بڑی اکثر ممبر تے آخدہ اور آج بھی یاد آنا میں آدھا ہے اسلام مذاق نہیں یہ مذاق ہوئے تے عباس جیا بھرا حسین لائی دیندہ خدا تھوڑی عزداری قبول فرماوے اے مذاق نہیں جوانو اس اسلام نو مذاق نہ بنائے دین مذاق نہیں اگر اے دین اے نظام اے سب کچھ مذاق تے شغل تماشا ہو گیا عباس جیا بھرا حسین نہیں دیندہ کچھ ہو جاوے اے نہیں دیندہ اے مذاق نہیں جوانو اے مذاق ہو گیا عباس تو یہ قیمتی شائی دھی سکینہ دے دور حسین نہیں دیندہ اس نظام میں چاہ کے ذرا کربلا نو ویکھنا ذرا گناہ تو ہٹ کے توبہ کر کے محمد والے محمد دا حامی حمایت ایسا مسلمان بن کے کدی کربلا سونا بات ویکھیے بھئی انسان دی ساری زندگی ہنج کی میں رک دی جدو کل جا کے پھر یزیدیت اللہ کوئی کم کرنا ہے پھر کسے نال دھوکہ کرنا ہے پھر کسے نو جا کے کوئی تکلیف دینی ہے تو پھر آنسو کی میں جاری رہن پھر رون کان سارے ہی لینا پونا بے فلاں آ کے پڑے تے تاں آنسو آوے نکل جائے نہ چکران چوبار اے ذکر کسے شاید ہم محتاج نہیں اسی ویکھن بندے روندے پانی الوے دیتے آدن ہائے پیاس اے جیڑا گرمی دا موسم آ گیا ہے وقت جیٹھ دا مہینہ ہے 18 جیٹھ دیاں تاریخاں بھی نیڑے نیڑے آ رہی ہیں اس جیٹھ ہویا کی ہے جوانو اس جیٹھ ہویا ہے بھئی پانی ہر گیا تے پیاس جیت گئی اس کربلا وچ ہویا کی ہے کربلا چاہ تھوڑی دیر دے بعد ایک حیوان اسی ایک شبی برآمد اسی اسی کوئی گھوڑے دی پوجا نہیں کر دیتے نہ اسی کوئی گھوڑے دے پوجاریاں یاد رکھیا جاندہ اس دی وفا نو یاد رکھیا جاندہ اس دی وفا نو کہ اس وفا دی حد کر دیتی کربلا آؤ سارے میرے شیعہ سنی ویر آؤ تے تون کربلا دے ایک منظر وکھاواں کربلا کی ہویا کربلا آخری وقت کم بن گیا آئے کر کے رونا لیا انسان حیوان نما ہو گئے تے حیوان انسان نما ہو گیا میرے تون منگو جوانو ونڈ منگو کیویں ونڈے اس دی کربلا ہوئے گیا 9 لاکھ جیڑا انسان آئی او حسین نو مارنا لائی تے ایک حیوان بچاونا لائی اپنے منہ نال جا کے بدن چتیر سکدا تے رو رو کے آدھا کدی آج میرے بازو ہوئنا مولا مت 9 لاکھ چینجی چاہیے آج میں مدینہ تن ماں بطول چاہیے آئی کربلا اے دین دے جڑے راہبر ہیں اے تا حیوان تو نگاہ کرم چکرن تو ہمیشہ دی بقا دے دن تیرا تو منصب بھی بڑا اچھا ہے بھائی تیرا تو منصب بھی بڑا اچھا ہے تیری شان ہی بڑی ہے جو تو اپنی شان نو سمجھیں
9 लाख मारन आला है ते कल्ला मरीवन आला है। तन तनहा तीर पत्थर नेजे घोड़े दी जीनत शबीर, इस पासों जरब लग दी है इस पासे झुकदा है, इस पासों जरब लग दी है इस पासे ढलदा है। हर कोई आदा थोड़ी देर है, थोड़ी देर दे बाद जंग मुक जासी। इन्ना मशवरा कीता 9 जरनैलां भी किवें हुसैन दे पैर रकाब विच कड्ढो। बर्दाश्त कर ले सोई रिवाज जेड़ी मैं शुरू कर खलोता। अज तुम दसो हम जीन तो लथा किवें पैर कड्ढो शबीर दे, जे ताई पैर रकाब विच थकदा घोड़ा नहीं पिया ते लांदा हुसैन नहीं। किवें करिए 12,000 बंदा वखरा कीता। माली सुबताए ने च रिवायत 4,000 दे हाथ तीर कमान दिते। ते उमर इब्ने साद आख्या जद रुमाल हलावा कट्ठे तीर मरे आए, की पता किस दे तीर नाल शहीद होए अकबर दा बाबा। मेरी जबान में ताकत नहीं जो मैं मसाए पढ़ा। 4,000 तीर उड़िया हुसैन आले पासे। किताब दे लफ्ज़ ने फराटे भरदा होया 4,000 तीर हुसैन आले पासे उड़िया। निशाना शबीर आई, तुहाडा पीर आई, घोड़ा निशाना नहीं। कोई वंड करे बड़ा बड़ा मजमा है, जेड़ा निशाना नहीं उसनों इतने लगे कि वो परां वाला बन गया। कोट कबीर आलिया मेरे तेरे ते सवाल है, तो जेड़ा निशाना है उसनों कितने लगे। मेरा वीर अल्लाह तुहाडी हाय कबूल फरमावे। उसनों इतने लगे कि 53 मिनट नज़ीम पे आए हुसैन। रसूल अल्लाह दा घर उजड़े हाय करदा जावे। कोई शिया दे खासा नहीं इस घर ते रोना, हजूर आप रोए। फिर इस घर जनाजा जदों होवे साडे घर मातम क्यों होंदा, चूंकि सदीन इस घर तो ले आए। इन्हां दे घर खुशी होवे, साडे घर मरना भी होवे तो वो भी असीं उच्चा बहन नहीं करते बई अज पीरां दे घर खुशी है। ते इस घर जनाजा होवे तो असीं पुत्रां दियां शादियां दी तारीख नहीं रखदे। पुत्रां दियां शादियां दी तारीख नहीं रखदे। बड़ा औखा है इस घर दी हिमायत कर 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 के लेके आना और इस मकाम तक पहुंचना। 1400 साल तो मरी रही है कौम। मैं सलाम पेश करदा इस कौम दी इज्जत नूं। इन्हां जनाजे चाहे इन्हां पुत्र कुहाए कीड़ी कीमत जड़ी इस कौम नहीं दिती, पर इन्हां करबला वाले नूं नहीं छड़िया, इन्हां आले रसूल नूं नहीं छड़िया। मैं दारैन कुर्बान कर देवां। 53 मिनट नज़ीम ते न जमीन ते तीरां दी नोकां ते कानियां उत्ते हुसैन आ गए। तड़फदा पियो 4,000 साइडा तो आ गया। 4,000 हसन लाई। थोड़ी देर हाथ तड़फदे रहे। बदन तो पहले सारा जख्मी आई, छलनी आई तेरे पीर दा पूरा बदन। बल्कि 5वें इमाम दी रिवायत है, फरमाए मेरा दादा इतना जख्मी आ कि अंगूठी ते नाग जितनी भी जा खाली कोई ना। यकीनन इमाम दा वहन इंजी हाय निकलनी चाहिए। अगली भी रिवायत सुना दे। अगली रिवायत तो तुहाडे मौला फरमाए जख्मी आई मेरा दादा। कोई बंदा सामने खलोया तो जख्म